مدینے دے تاجدار دیاں خوشبوواں شروع ہو گئیاں. ادھر ایک ایک کر کے روزانہ میرے نبی دا کلمہ پڑھ کے لوگ میرے آقا دے دامن رحمت دے نال وابستہ ہونا شروع ہو گئے. اور کافرہ دیاں صفاں دے اندر کھلبلی مچ گئی. سارے سر جوڑ کے تے بہ گئے. انہاں کیا اگر یہی حال رہا نا کچھاں دنوں بعد ساڑے بچے تے بچیاں ساڑے گریبان نپ کے تے گلیاں چبار کٹ دین گے. لہذا ابو جہل نے مکے دیاں گلیاں دے اندر ہوکا لا کے تے لوگاں نو کٹھا کیتا. اپنے ڈرائنگ روم دے اندر بٹھا کے تے صدارت کر کے تے اجلاس بلایا. ابو لہب بھی آیا, عتبہ بھی آیا, ابو سفیان بھی آیا, شیبہ بھی آیا, حارث بھی آیا. بڑے بڑے کفار ابو جہل دے سامنے بیٹھے نے. ابو جہل کہندا ہے اوے تک رہے ہو نا, اے چند دن ہوئے نے محمد مصطفیٰ نے نبوت دا اعلان کیتا ہے. آئے روز ایک ایک کر کے بندہ اودے دامن رحمت دے نال وابستہ ہو رہا ہے. اور لات منات تے عزا تے حبل دی مخالفت ہو رہی ہے. تے ساریاں نے ساڑھے خدا چھوڑ کے تے ایکو خدا دی پوجا شروع کر دیتی ہے. لہٰذا اگر یہی حال رہا نا کچھاں دنوں بعد اسی اپنے گھر وچ رہن دے قابل بھی نہیں رہاں گے. لہٰذا میں تساں سارے سرداراں تاں بلایا ہے. لہٰذا سر جوڑ کے بوو تے فیصلہ کر کے جاؤ کہ اے جڑا کم چل پیا ہے اے کیویں ختم ہوئے گا, اے جڑی تحریک چل پئیے کیویں رکے گی. سارے بیٹھے ہوتے اپنی اپنی رائے دیو. میرے بھائیو میرے دوستو میرے نبی دا سکا چاچا بھی ابو جہل دے سامنے بیٹھا ہے جدا نا ابو لہب ہے. اے میرے نبی دا چاچا سکا بھی ہے نالے اسلام دا ازلی تے پکا دشمن بھی ہے. ہاتھ کھڑا کر کے کہندا ہے اگر اجازت ہوئے تے میں بولا. ابو جال کہندا ہے چل بول تو کہ کہنا چاہنا ہے. ابو لہب نالے مکے دا سردار بھی ہے. مکے دے اندر ادھی بڑیاں ٹورا تے بڑا ٹیکا ہے. ابو لہب کہندا ہے میرا مشورہ ایوے نعوذ باللہ الیاذ باللہ ایک نوجوان تیار کرو جڑا پتاں دا بڑا ڈاڈا دیوانہ ہوئے, لات منات تے عزا تے حبل نال ٹوٹ کے پیار کرن والا. اودے ہاتھ وچ تلوار دیو تے تلوار ایویں نہیں دینی بلکہ زہر دے اندر بجی وہی تلوار اودے ہاتھ دے اندر دینی ہے تے اودے ذمے لانا ہے کہ جا نعوذ باللہ تو محمد دا سر قلم کر کے لے آیا. میں بڑیاں تاریخ دیاں کتاباں پڑھیاں نے, بڑیاں تحریکاں میں پڑھیاں نے. جب تک انہاں دا بانی جیوندہ روے تحریک جاری رہندی ہے, انہاں دا قائد اور بانی مر جائے تے تحریک ختم ہو جاندی ہے.